وچ پھیل گئے میرے نبی دے غلام مکہ بھی چھوڑ گئے مدینہ بھی چھوڑ گئے چند نجبان نبی دے غلام مکے وچ رہ گئے چند نبی دے غلام مدینے وچ رہ گئے کدے آمنہ دا صبر کیتا ہے کیوں کہ آمنہ دے لال دا دین بھول جانا ہے کدے نہیں یمن دا صبر کیتا ہے کیوں کہ آمنہ دے لال دا دین بھول جانا ہے کدے نے ملک شام دا صبر کیتا ہے کیوں کہ آمنہ دے لال دا دین بھول جانا ہے کدے نے ملک دا صبر کیتا دین بھول جانا سے لجپال نبی دے غلام ایلی اللہ نے مکمل فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام